السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال نیں؟ میں ہاں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ پنجابی وسیب تے واہ واہ دیاں توں بعد، کافی دناں توں بعد اج اک نویں ولاگ ویڈیو دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج دا جیہڑا ولاگ ہے، بڑا خاص ولاگ ہے۔ میں سیر واسطے چل آیا جناب، صبح صبح نکل کے۔ جمعرات دا اج دن ہے اور ایہہ تسی میرے پچھے چڑیاں ویکھ رہے ہوسو۔ چڑیاں واسطے میں جناب گھروں جدوں نکلی دا ہے تے ایتھے ساڈے بالکل ہی قریب ترین نہر ہے، نہر دے کنارے تے اک ٹیوب ویل ہے۔ اس ٹیوب ویل اتے میں چوگ لے کے آؤنا چڑیاں واسطے۔ صبح صبح انہاں نوں چوگ پا دینا اور اوہ چڑیاں جیہڑیاں نیں اپنی مستی دے نال جناب اوہ چوگ بعد وچ کھاندیاں ہون گیاں۔ فی الحال تاں میرے کولوں اجے تکر تھوڑا تھوڑا میرے کولوں ڈردیاں نیں اور ڈر کے اڈ جاندیاں نیں۔ تے جیویں جیویں ایہہ انہاں دی ساڈی واقفیت ہوندی جائے گی تے ان شاء اللہ تعالیٰ تسی خود ویکھو گے کہ ایہہ پرندے میرے آ کے سر تے بیٹھن گے۔ آکھدے نیں نا کہ جیہڑا پیار ہوندا ہے، پیار اک ایسی تلوار ہے، اینوں جناب تسی پتھر تے ہی پا دیو تے اوہنوں ایہہ پانی پانی کر دیندی جے۔ اور محبت کرن والا جیہڑا دل ہے، اوہ ہمیشہ واسطے زندہ باد ہے۔ تسی جانوراں نال وی محبت کرو گے، جانور وی محبت کرن والے بنو، محبت دے بدلے تہانوں محبت ہی ملے گی۔ آکھدے نیں جناب، سیانیاں دا ایہہ اکھان ہے کہ ایہہ تاں اپنی مجھ دا ددھ ہے۔ 100 میل تے وی بندہ اپنی مجھ دا ددھ پیندا ہے۔ تسی جیہڑا کسے نوں کچھ دے رہے ہو، تہانوں بدلے وچ اوہ کچھ ہی ملنا ہے۔ اگر کسے نوں دھوکا دے رہے ہو تے جناب دھوکا ملے گا، اگر کسے نوں تسی پیار محبت دے رہے ہو تے تہانوں بدلے چ پیار محبت ہی ملے گی۔ میں اک تجربہ کر رہیا۔ اگے ایہہ جیہڑیاں چڑیاں ہن، ایہہ جناب میں انہاں نوں آ کے انہاں دے کول بہنا تے انہاں نے اڈ کے سامنا ساڈے بالکل ایہہ کھمبا ہے، کھمبے اتے جا کے بیٹھ جانا۔ لیکن ہن جدوں میں آؤنا، مینوں انج لگ رہیا کہ ایہہ پرندے ہن میرا انتظار کردے نیں۔ میں تھوڑی جیہی چوگ وی لیاؤنا اور چوگ لیا کے انہاں نوں پا دینا تے انہاں دا فیر میں ویکھنا، ایہہ جناب ایہہ آپس وچ پیار محبت ونڈ رہے ہوندے نیں۔ تے اک دن اوہ ہونا ہے کہ انہاں پرندیاں نے میرے نال واقفیت کر جانی ہے۔ تسی ایسے ولاگ ویڈیو، یعنی کہ تسی پنجابی وسیب تے ایہہ سارا نظارہ ویکھو گے، کیونکہ میرا روزانہ دا ایہہ طریقہ کار ہے کہ میں صبح صبح آئی دا ہے اور انہاں پرندیاں نوں آ کے چوگ پائی دی ہے۔ جی محترم، اللہ نے 18,000 قسم دی مخلوق بنائی ہے۔ شجر و حجر، بحر و بر، چرند پرند، جانور، ایہہ سارا کچھ اللہ پاک نے بنایا ہے اور انہاں دی روزی وی اللہ کریم خود ہی بھیجدا ہے۔ واحد اک انسان ہے جیہڑا روزی دا پیچھا کردا ہے، باقی کوئی وی ایسی مخلوق نہیں ہے جیہڑی روزی نوں ذخیرہ کرے یا کسے دا حق مار کے تے خود کھاون دی کوشش کرے۔ اوہ ہر نہ ذخیرہ اندوزی کردے نیں، اوہ اوسے دن جیہڑے دن نکلدے نیں روزی دی تلاش وچ، اس دن دی جیہڑی روزی ہے اوہ کھا کے اگلا دن فیر توکل تے رکھ دیندے نیں۔ آکھدے نیں روزی جیہڑی ہے، انسان دا رزق ہے، اوہ تن قسم دا ہے: عزت دی روزی، ذلت دی تے توکل دی۔ جیہڑے باقی مخلوقاں نیں اوہ توکل دیاں روزیاں کھاندیاں نیں۔ واحد انسان ہے جیہڑا روزی دے پچھے، روزی دی تلاش وچ مارے مارے ہے۔ حالانکہ اللہ نے رزق ہر بندے نوں دینا ہے، ہر جتنی کو مخلوق پیدا کیتی سو، اوہنوں رزق دینا ہے اللہ نے۔ جیہڑے فرشتے ساڈے گناہ لے کے اللہ دے کول جاندے نیں، انہاں دے ہتھیں ساڈا رزق اللہ دے کے بھیج دیندا جے۔ اللہ تبارک و تعالیٰ بہت غفور و رحیم ہے۔ کدی وی کسے دا حق کھا کے، کسے دا حق مار کے کدی وی بندہ ایہہ سمجھے کہ میں امیر ہو گیا، بالکل اوہدے روح نوں تسکین نہیں آئے گی۔ اور ہاں، البتہ بندیاں دے ذہن وچ اک خیال بہہ چکا ہے کہ شاید کامیابی دا دار و مدار دولت تے ہے۔ دولت اچھی شے ہے، دولت بری شے نہیں ہے، اینوں برا نہیں کہیا جا سکدا، لیکن کامیاب، سکسیسفل ہون واسطے انسان نوں جیہڑا اوندا ضمیر ہے، اوہنوں اجاگر کرنا، ضمیر نوں جگانا، ایہہ بے حد ضروری ہے۔ تے جناب، کدی کدی خود نال وی گلاں کیتیاں کرو۔ خود نال گلاں کرو گے تے تہاڈے اندر ماسٹر ہے، تہاڈے اندر ہی تہاڈا ٹیچر ہے، جیہڑا تہانوں اچھیاں گلاں وی سمجھاوے گا۔ بعض اوقات اس طریقے ہوندا ہے کہ مشورہ تہاڈے کول خود ہوندا ہے اور تسی لوگاں دے سامنے رکھ کے اس مشورے نوں تے جناب تسی اوہ اپنی ناکامی دا خرید لیندے ہو، کیونکہ اس دنیا دے اتے جتنی ہفر تفری ہے، نیٹ دا دور ہے، سوشل میڈیا دا دور ہے، اور جتنا کو جناب ہن مس گائیڈ کرن والے لوگ نیں، اتنا جناب کامیاب تہانوں نہیں ویکھن والے لوگ کوئی وی کوئی نہیں۔ تے جناب اگے چلدے آں اور سارا نظارہ تہاڈے نال شیئر کرنا ہے۔ ویڈیو نوں سکپ نہیں کرنا، ویڈیو نوں اینڈ تک ویکھنا تاکہ ٹوٹل نظارہ تہاڈے نال شیئر کیتا جائے۔ ایہہ پیارے احباب، میں جیہڑی جگہ تے آ کے رکی دا ہے، روزانہ دا میرا شیڈول ہے۔ ایہناں پرندیاں نوں میں دانا دنکا وی پانا ہوندا ہے اور ایہہ میرے نال اگے نالوں بہتر میرے نال محبت کرن لگ پئے نیں۔ اور مینوں اتنی کو امید ہے کہ اگر میں ڈیلی بیس تے اس جگہ تے آؤندا رہواں گا، ایہہ پرندے میرے نال محبت کرن لگ پین گے۔ امید ہے کہ تہانوں اج دا ولاگ اچھا لگا ہوئے گا۔ اگر ولاگ اچھا لگا ہووے تے چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن پریس کرنا، تاکہ مستقبل وچ اپلوڈ ہون والی تمام ویڈیو تہاڈے تک بر وقت پہنچدی رہوے۔ اجازت دیو، ملنے آں اگلی ویڈیو وچ۔ تہاڈا تے میرا رب راکھا۔